السلام علیکم۔ سیانے کہندے آ کہ ماں باپ اپنی جوانی وار دیندا، بڑھا ہو جاندا تاں جا کے اک پتر پالدا، تے پتر پال کے جوان کر کے اپنے ملک دے اتوں وار دینا، ایہہ بڑے حوصلے دی گل آ، ایہہ بڑا مہنگا سودا۔ آپاں سندے رہندے آں بئی اج اینے جوان شہید ہو گئے، اج اینے، ہن وی ساڈے فوجی جوان شہید ہوئے۔ اللہ تعالیٰ نے شہید دے بڑے رتبے رکھے آ۔ میں کہنا ایہہ رتبے سوکھے نہیں لبھدے۔ جدوں کوئی فوجی شہید ہوندا، اوہ کلا شہید نہیں ہوندا، اوہدے پچھے بہت قربانیاں ہوندیاں جیہڑیاں سانوں دکھدیاں نیں۔ اوہدی جوان بیوی بیوہ ہو جاندی، اوہدے بچے یتیم ہو جاندے، اوہدے ماں باپ بے سہارا ہو جاندے، تاں جا کے رتبے لبھدے، ایہہ سوکھے نہیں لبھدے۔ فیر اپنے گھر توں دور، اپنے بچیاں توں دور، دیس دے وچ پردیس کٹدے۔ میں حیران ہو گیا، جتھے حملہ ہویا، ساڈے فوجی شہید ہوئے، تھوڑی دیر بعد اوتھے نویں آ کے کھلو گئے۔ یار، ایہہ کیسے جذبے دی گل آ، کیسے حوصلے دی گل آ۔ ساڈے ملک پاکستان دے جنے شہداء، اوہناں دی فیملیاں نوں اسیں خراج تحسین پیش کردے آں، اسیں اوہناں دے نال کھلوتے آں۔ بلکہ میں تہانوں وی کہوں گا کہ جدوں کوئی پوسٹ لاؤ، بس اینا دیکھ لیو بئی کسے شہید دی ماں دا، کسے شہید دی بیوی دا، کسے شہید دے بچیاں دی دل آزاری نہ ہووے، کسے دا دل نہ دکھے۔ اللہ تعالیٰ ساڈے شہیداں دے گھراں والیاں نوں حوصلہ دیوے، اللہ تعالیٰ ساڈے جواناں دے حوصلے بلند رکھے، اللہ تعالیٰ ساڈے ملک پاکستان نوں محفوظ رکھے۔ آمین ثم آمین۔